محبت کردے ہیں تے اسی پیار دے نال کہنے ہیں او میرا چند دے نال تشبیہاں دینے ہیں، لیکن قربان جاواں او آسمان دا چند میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نال عشق کردا ہے تے محبت کردا ہے۔ گل میں اپنی نہیں کردا، امام سیوطی لکھن والے نے خصائص الکبریٰ دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ دے اندر آندے نے عرض کرنے نے قلت یا رسول اللہ رأیتک فی المہد تناغی القمر وتشیر الیہ باصبعک فحیث اشرت الیہ مولا فقال انی احدثہ ویحدثنی ویلہیہنی فی البکاء واسمع حین یسجد تحت العرش او کما او چند جڑا آسمان تے چمکدا ہے اج تو تے میں او دے حسن دیاں مثالاں بیان کر دے ہاں۔ آ سن اپنے نبی دی شان تے مقام حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے میرے بھتیجے محمد تسی بچپن دے اندر موجود سو تے میں ویکھیا تسی پنگھوڑے دے اندر موجود ہو، تہاڈی انگلی آسمان دے چند دی طرف اٹھ دی ہے، جس طرف تہاڈی انگلی اٹھ دی جاندی ہے آسمان دا چند جھک جاندا ہے۔ جدو حضرت عبداللہ بن عباس نے اتنی گل کی ہے نا میرے آقا فرماندے نے اب چچا باز تو اتنا کچھ ویکھیا ہے میں تینوں دسدا داواں اے آسمان دا چن میرا کھلونا ہے، اے آسمان دا چن میرے نال گلاں کردا ہے تے محمد مصطفیٰ آسمان دے چن دے نال گلاں کردا ہے۔ آسمان دا چان اور تیرے میرے لجپال نبی دے نال گلاں پیا کردا ہے۔ میرے دوستو دے بھائیو اگر اج میرا بچہ روے نا میں اس نو چپ کراندا واں، تہاڈا بچہ روے تسے چپ کراندے ہو، کسے بچے نو باپ چپ کراندا ہے، کسے نو ماں تے بھائی چپ کراندے نے، لیکن قربان جاواں اپنے نبی دے مقام تو میں گل اپنی نہیں پیا کردا۔ امام سیوطی لکھن والے نے فرماندے نے وَيُلْهِينِي عَنِ الْبُكَاءِ فرمایا دنیا والے ہو جدو میں روندا ساں بچپن دے اندر نا اے آسمان دا چن میرے قدماں دے اندر آ جاندا ہے تے عرض کردا سونیا زمین تے نہ رویا کر میں آسمان دا چن پریشان ہو جاندا ہاں۔